السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج 14 اگست، اتوار دا دن تے سن 2022۔ ایہہ ماشاءاللہ منظر تسی ویکھ رہے ہو۔ اگے پچھے میرے فین، میرے چاہن والے، میرے پیار کرن والے میرے نال نیں۔ اور ایہہ جنے جی نیں، وچ سول سیکیورٹی وی اے۔ اور ایہہ اوہ جی نیں کہ جیہڑے چوہدری محسن مچھیانہ صاحب نال پیار کرن والے نیں اور سید عابد حسین شاہ صاحب نال پیار کرن والے نیں۔ اور ایہہ اوہ جی نیں جیہڑے جناب ضیغم صاحب دے پیار کرن والے نیں۔ ایہہ سارے میرے لوور، میرے پیار کرن والے میرے نال نیں۔ ایہہ ویکھو، ایہہ گڈی دے وچوں جوں ہی میں نکلاں گا تے اک پولیس دے آفیسر جناب، بہت وڈا ناں چوہدری محسن مچھیانہ صاحب، ایہہ جپھی لگ گئی۔ صدقے جائیے، ایڈا بیبا بندہ، ایڈا جیدار تے جیہنوں صحیح آہندے نا بھائی آدمی، چوہدری محسن مچھیانہ۔ ہاں، کنجاہ توں پہاڑ والے پاسے پنڈ اے مچھیانہ، اوتھوں دے رہن والے جناب چوہدری محسن گجر صاحب۔ اور نرا مینوں ہی اوہناں یعنی کہ ترجیح نہیں دتی، جیہڑی میری ٹیم اے، جیہڑے میرے نال جی نیں، اوہناں ساریاں نوں پراپر پورا جیویں پروٹوکول دئی دا اے، ایسے طرح ہی۔ اور میں وی ایہی آہنا کہ اگر میں کتے جاواں تے مینوں ترجیح دتی جائے تے میری ٹیم نوں نہ ترجیح دتی جائے یا جیہڑے میرے نال ساتھی نیں، تے میں سمجھنا کہ مینوں وی نہیں ترجیح دتی گئی۔ جے میرے نال والیاں نوں پورا، یعنی کہ اوہ احترام دتا جائے، اوہناں دی وی قدر کیتی جائے، تے میں سمجھنا کہ میرا وی مل صحیح پیا۔ ایہہ چوہدری محسن مچھیانہ صاحب نے انتظام کیتا اور اوہناں نے اگوں ویلکم کیتا۔ ماشاءاللہ جی، ایہہ جدوں تک ساہ چلدے رہن گے، انشاءاللہ، انشاءاللہ ایہہ یادگار ملاقات اور ایہہ یادگار پروٹوکول اور اوہناں دا ایہہ تعاون، اوہناں دا ایہہ محبت بھریا جیہڑا انداز، ایہہ آخری ساہواں تک انشاءاللہ قائم رہے گا، یاد رہے گا۔ اور ایہہ ویکھو نا کہ جیویں مطلب ایہہ ہن گڈیاں ایکسچینج ہون لگیاں نیں۔ ایہہ اوہ اپنی جیہڑی گڈی، سیالکوٹوں ساڈیاں گڈیاں آئیاں سن، اودوں گڈی دے وچوں کڈھ کے تے اپنے والی گڈی دے وچ چوہدری محسن مچھیانہ صاحب نے مینوں بہا لیا۔ ایہہ ویکھو ہن گڈیاں اگوں، ایہہ ویکھ رہے ہو تسی، اوہناں دا اک ڈسپلن، اوہناں دا اک جنہاں دے منظم انداز دے اندر اوہ اوہناں تیاری جیویں کیتی سی، ہیں، اوہ مینوں بڑی سیکیورٹی دے وچ لے کے آئے، جتھے سمن پنڈی گراؤنڈ سی کبڈی میچ دا۔ ایہہ اسی ایس ٹائم پہنچ آئے ہاں سمن پنڈی میچ دے گراؤنڈ دے کول بالکل۔ ڈھولاں دی تھاپ تے پھلاں دیاں پتیاں، ایہہ ایویں ہی نہیں جناب۔ ایہہ ویکھو نا، روپئیے نچھاور کرنا اور فیر محبتاں اور بھرے پھل سٹنا۔ اور اصل گل ایہہ وے کہ جناب اینی رسپیکٹ، اینی ترجیح، اینا پیار۔ ایہہ سید عابد حسین شاہ صاحب نال جپھی لگ گئی۔ واہ جی واہ، صدقے جائیے جی۔ محکمہ صحت نال تعلق شاہ صاحب دا، اور ماشاءاللہ جڈا وڈا ناں اے، اوڈا ہی وڈا ظرف اے جی۔ دعا کرو اللہ پاک دی ذات جنہوں ناں دیوے، جنہوں شہرت، جنہوں عزت دیوے، اوہنوں برداشت وی دیوے، اوہنوں فیر اوہ عزت، اوہ ناں، اوہنوں شہرت ہضم کرن دی وی توفیق دیوے جی۔ ایہہ ویکھو نا، ماشاءاللہ، ایہہ ساری ٹیم نوں بڑی ترجیح جناب عالی، ساریاں نوں۔ میرے نال رفیق سفر جناب چوہدری سبحان بھٹہ صاحب، رحمان منور صاحب، بلال جٹ صاحب، ارسلان بجاڑ گجر صاحب، اور میرے نال جناب عالی چوہدری محمد صادق چیمہ صاحب، جناب بابا جی محمد انور لمبردار صاحب، اور ایسے طرح ملک سلیم کھوکھر صاحب وغیرہ وغیرہ۔ ایہہ ماشاءاللہ جی، ایہہ ہن چلدیاں ہویاں جناب آہستہ آہستہ اسی سٹیج ول آ گئے ہاں، جتھے کہ مطلب مہماناں دا انتظام کیتا گیا۔ ایہہ اجے تھوڑی تھوڑی خلقت کٹھی ہوندی اے پئی، کیونکہ دھپ سی نا، تے ہولی ہولی عوام آ رہی اے، جیویں جیویں مطلب کہ اوہ میچ the time قریب ہوندا اے پیا۔ لو جی، ایہہ ماشاءاللہ اسی بالکل سٹیج دے اتے کھلو گئے ہاں، تے جیہڑے چوہدری محسن مچھیانہ صاحب نیں اور سید عابد حسین شاہ صاحب نیں، اوہ پوری نگرانی دے وچ سارا انتظام، سارا خود مینج کر رہے نیں، اور اوہ اپنا پیار، اپنی محبت، اپنی چاہت دا ثبوت دیندیاں ہویاں اوہ ایہہ چاہندے نیں کہ ایہہ جیہڑا ساڈا اج دا پروگرام اے، جیہڑی آہ انویٹیشن دتی اے، یادگار بنے۔ ایہہ ویکھو نا، فیر مینوں ٹیماں نال ملایا گیا۔ ایہہ میرے خیال دے وچ ٹیم، خیال نہیں بلکہ کنفرم اے، ایہہ جیہڑی ٹیم ملدی اے پئی، ایہہ منڈی بہاؤالدین دی ٹیم اے۔ وچ کوئی جی مطلب گجرات دے وی ہے نا۔ ایہہ ویکھو ماشاءاللہ کھلاڑی صاحبان جی اپنا فل ریڈی ہو کے ایس ٹائم کھلوتے نیں۔ تھوڑی دیر بعد انشاءاللہ، انشاءاللہ بڑا پیارا ایہناں دا آپس وچ ٹاکرا ہون والا اے۔ ہاں جی، واہ بھئی واہ، کیا بات، کیا بات اے۔ اللہ پاک جوانیاں سلامت رکھے جی، چڑھدی کلا چ میرا رب رکھے۔ جیوندے رہو شہزادیو، جیوندے رہو، خوش کر چھڈیا قسم خدا دی۔ آہ ویکھو جی، ایہہ ٹیم جیہڑی اے نا، ایہہ سید عابد حسین شاہ صاحب دے کلب دی ٹیم آ گئی سمن پنڈی، ہیں۔ ایہہ ویکھو ماشاءاللہ، تصویر کیوں نہیں جی بنے گی، اور ضرور بنے گی، بلکہ ویڈیو بنے گی۔ رفاقت گجر صاحب جی جناب، ماشاءاللہ۔ ویکھو نا، گل ایہہ وے کہ جتھے بندے دی چاہت ہووے، جتھے بندے نوں پیار ملے، جتھے چاہ ہووے، راہ تے آپے ای اوتھے بن جاندے آ نا۔ کی خیال اے؟ ایہہ ویکھاں، صدقے جائیے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چہریاں دے اتوں اونج ای میرا مطلب اے نور پیا جھلکدا اے۔ اوہ کیویں آہندے نیں پنجابی دے وچ کہ رت رانی ہوندی اے۔ ایہہ جیہڑا یعنی کہ خون اے، اوہ آپ ای پیا نظر آؤندا اے، ماشاءاللہ۔ واہ، جیوندے رہو۔ سید عابد حسین شاہ صاحب نال جپھی لگ گئی فیر۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ میں تہانوں خراج تحسین پیش کرنا شاہ جی۔ تساں نوجواناں نوں اس پاسے لایا، نشے تماشے تے دوجے تیجے گند مند توں بچا کے تے تساں چنگے گراؤنڈ ول لیاندا اے، چنگی مطلب محکمہ صحت نال تعلق اے تے پاسے وی چنگے رب دی ذات نے تہانوں لایا۔ سلامت رہو جی، اللہ پاک تہانوں ہمیشہ عروج بخشے اور بڑیاں ساریاں عزتاں دے شاہ جی۔ لو جی، ہن انشاءاللہ ایہہ اسی اک فوٹو بنوا کے بڑی سوہنی جیہی مولوی صاحب نا، کیا بات ہے، فوٹو ایہناں وی انج بنھ بنھ کے بنائیاں نیں نا، میں پورا مٹھا پا کے۔ فیر آکھن لگے بئی ایہہ نا، سید عابد حسین شاہ صاحب دے کلب دیاں کٹاں تقسیم تسی کرنیاں نیں۔ کیا بات ہے جی۔ اوہ فیر اوہ کٹاں، ایہہ شاہ صاحب نیں نال، دوسری سائیڈ دے اتے ماشاءاللہ جیہڑے اوہناں دے کھلاڑی نیں، اوہناں دے وچ کٹاں تقسیم کیتیاں۔ واہ بھئی واہ، واہ جی واہ، کیا بات۔ شاہ جی، اللہ پاک دی ذات تہانوں بڑیاں عزتاں دے اور تہانوں کامیابیاں دے۔ اور چوہدری محسن مچھیانہ صاحب، تہانوں میں خراج تحسین پیش کرنا اور میں دعا کرنا اللہ تہاڈا سلوک سلامت رکھے اور تہانوں انج ہی اپنے علاقے واسطے کم کرن دی توفیق دیوے اور اپنی عوام دیاں تسی محبتاں سمیٹدے رہو۔ اج پوری دنیا نے ویکھیا کہ گجراتیاں نے کیویں وفا کیتی ہے، کیویں مہمان دی حیا کیتی ہے۔ ایہہ ویکھو نا، رفاقت گجر صاحب صدقے، اک میں سوہنی اتوں نین نشیلے۔ کیا بات ہے، جیوندے رہو جی، جیوندے رہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، گل اسے طرح وے، پراہنے گھر آؤن، ہیں، تے اوہناں دے نال جیویں دا تعاون کرنا چاہیدا ہے نا، میں نا ایہہ واقعی گجراتیاں کولوں کوئی سکھیا۔ لو ہاں جی، پتہ کی ہے، دھرتی دا بڑا تاثیر ہوندا ہے۔ لوکی آہندے تے ہے نیں نا کہ نہیں نہیں، سارے علاقے آ جو، نہیں نہیں بھائی، جیویں بولیاں بدلدیاں نیں نا، انج وسب کسب، عادتاں حرکتاں وی بدلدیاں جے جی۔ ایہہ دھرتی دا بڑا تاثیر ہوندا۔ کسے ویلے اس موضوع تے گل کراں گے فیر انشاءاللہ۔ اج اس مصروفیات چوں اویس گھمن سیالکوٹی ساڈے وچ موجود، اج دی تاریخ دے تقریباً پنج پروگرام جناب نوں انویٹیشن، جناب دی محبت، اس جناب گرمی وچ اور اس مصروفیات چ ساڈے کول موجود، اسی جناب دے بے حد مشکور۔ انشاءاللہ گھمن صاحب، ضلع گجرات اور سمن پنڈی دی دھرتی، وفا کرن والے لوگ، جناب دا شکریہ۔ زندہ باد جی، کیا بات ہے۔ انتہائی مشکور ہاں میں جناب، موٹیویشنل سپیکر، سوشل میڈیا دے سردار، ملک پاکستان دا اک اچھا نام، فخر سیالکوٹ، اویس گھمن سیالکوٹی۔ اسی جناب دا شکریہ، جناب دے دست مبارک نال سید عابد حسین شاہ صاحب دے نام دیاں کٹاں اج اناؤنس۔ زوردار تالیاں میرے ویر واسطے۔ کیا بات ہے، زندہ باد جی، شکریہ۔